اوہ شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں روغما بینکم تو پڑھ درا قرآن وچ ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ تیرے وصال نال نال وقت گئے گزار گن تیرے وصال نال نال وقت گئے گزار گن تیرے وصال نال نال وقت گئے گزار گن سونے کملی والدے او سونے رشتہ دار گن کل صحابہ جنتی گن ساڑھائے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے کل صحابہ جنتی گن ساڑھائے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان گئے رب دا بہوں احسان گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گئے مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار گئے سونے کملی والدے او سونے رشتہ دار گئے اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں اللہ نے میں توفیق دیتی ایک جملہ اللہ نے میرے کو لکھوایا محبت والا توجہ کریا جے دین دی بقالی لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں جنتی شہزادیاں صحابہ لئی بیٹھیاں کر کے او سنگار ہیں صحابہ لئی بیٹھیاں کر کے او سنگار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں اللہ فرمان دینے رضی اللہ عنہم ورضوان کا حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون